السلام علیکم بھاجی۔ بھاجی، اس ویڈیو نوں زیادہ توں زیادہ شیئر کر دیو، زیادہ توں زیادہ لائک کر دیو، زیادہ توں زیادہ پسند کر لو ایہنوں، زیادہ توں زیادہ کر لو کسے نوں جلدی جلدی۔ ہاں، بہت شکریہ تہاڈا۔ ہاں، ویکھدے رہو میرا چینل تے سبسکرائب کردے رہو، تہانوں مولا لگے۔ گل سنو شوخے بچے۔ چاچا، سگڑ اپنا اپنا اے، میں تینوں پہلے دس دتا ای۔ تیرے میرے سگڑ کوئی دو نئیں گے۔ وچ وچ مینوں وی کش لوائی جائیں ہیں۔ اک گل تے دسو، کدی اپنے سگڑ زندگی چ خریدے تسی؟ آ کئی واری۔ ویسے جے تینوں نہار منہ ویکھو نا تے یقین کر توں کتا کتا جیہا وی لگدا ایں۔ تے مینوں بھلا توں کداں دا لگدا ایں؟ پیو لگدا ہونا کیسا، 20 کلو ددھ پواؤن والے برتن جڈا منہ تیرا۔ میری گل سن لے توں، آخری اک دو کش رہ گئے، مینوں لوا دے، چنگا رہے گا۔ کل نوں میرے کول وی ڈبی ہونی اے۔ لیا۔ نہیں، نہیں، نہیں۔ سگڑ اپنے اپنے چاچو۔ کون اے توں، ہیں؟ میں تیرا اوہ پیو آں جیہدے بارے چ تینوں ماموں دسیا گیا اے۔ اک سگڑ دی وجہ توں کتے میرے کولوں توں اپنی ولدیت دی اصلاح نہ کرا لئیں، میں تینوں دسی جان دیا ای۔ سگڑ پھڑا تے میرا منہ بند کرا۔ اوہ تے میں نہیں دینا۔ لے فیر بیٹے، اس اکو سگڑ نال ای تیرے گردیاں چ فالٹ پینا ای۔